اللہ دے کسے نبی دی بھی گل کریے تے دلانو سکون ملدا ہے تے اج میں کسے ہور نبی دی گل نہیں کرنی میں او دے ذکر دے نال تیرے دل نو سکون عطا کراں جنہاں نو آمینہ دا چن کہندے نے میں اونا دی گل کراں جنہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے میں اونا دی گل کراں جنہاں نو بدر الدجا کہندے نے میں اس نبی تے رسول دی گل کراں جنہاں نو شمس الضحا کہندے نے میں اس پیغمبر دی گل کراں جنہاں نو سلطان دی کہندے نے میں اس نبی تے رسول دی گل کراں جنہاں نو ماہ جبی کہندے نے اے میرے پروردگار میں نبی دا تذکرہ کنج کراں کہ اللہ ساڈے دلاں نو سکون مل جائے تے رب کہندا بندے تو نبی دے جے نور نبوت دی گل کریں تامی دل نو سکون ملے گا جے نبی دے میلاد دی گل کریں تامی دل نو سکون ملے گا جے نبی دی ولادت پیدائش دی گل کریں تامی دلاں نو سکون ملے گا تے کہن والا اپنے انداز وچ کہندا ہے کہ اج آمینہ دے چن دی تشریف آوری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے ہونا جدے تو پھیلو سب مجرماں بری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے صدیق تے عمر نو گل نال لانی والا صدیق تے عمر نو گل نال لانی والا عثمان تے علی نو اپنا بنانی والا حبشی نو سد کے رنگیا دل بید دل بری اج آمینہ دے چن دی تشریف آوری ہے رب کہندے جے نبی دے میلاد دی گل کرے گا تامی دل نو سکون ملے گا جے نبی دی امی دی گل کرے گا تامی دل نو سکون ملے گا جے نبی دی ڈاچی دی گل کرے گا تامی دل نو سکون ملے گا جے میرے نبی دی حلیمہ دی گل کرے گا تامی دلانو سکون مل دائے اللہ اکبر کبیرہ جے نبی دے بچپن دی گل کریں تامی دل دا سکون ہے جے نبی دے لڑکپن دی گل کریں تامی دل دا سکون ہے جے میرے نبی دی جوانی تے شباب دی گل کریں تامی دل دا سکون ہے